محفل نو سجائی رکھنا آقا دے آمن دا ویلا ہے محفل نو سجائی رکھنا آقا دے آمن دا ویلا ہے صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ وسلم يا حبيب الله تُنجي زلف جبن دا کمندر بدا تُنجي زلف جبن دا کمندر بدا زندان مزار مانا رکو خانم دے آقا تجھ شاہی دستر خانم دے مہمان ہزار مانا لگو او تجھ ظلف جبندہ کمندہ بدا او تجھ ظلف جبندہ کمندہ بدا تجھے دل با جمال جس با گری
اے مانگ لتا محبوب مٹھا تجھے ناز عطا تا جان فدا ہو جاتا من گیرا امیر گدا ہو جاتا من گیرا امیر گدا سکندر او سویتر تجھے تے ترا سکندر او دربال ہزارے مانا رو او تجھے زلف جبندا کمند ودھا او تجھے زلف جبندا کمند ودھا ہزارے مانا رو ہو تجھے شاہ
آهي دستر خانم تي آقا تجھے شان دستر خانم تي مهمان هزار مانر وہ تبیت سید ہے سندس اچڑی کافیا دعا کیو اللہ مرشدن کریم کے کامل صحت تجھ کی حیات کی طرف فرمائے